الحمد لله الذي علم الإنسان ما لم يعلم والصلاة والسلام على قاسم العلوم والحكم وعلى آله وأصحابه وسادات العرب والعجم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أولئك حزب الله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين. اللہ سونے دی حمد و ثنا حضور نبی کریم رؤوف الرحیم تاجدار انبیاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ مقدسہ دے اندر ہدیہ درود و سلام دا نظرانہ پیش کرن تو بعد زینت مسند صدارت پیر طریقت رہبر شریعت علمبردار کو صداقت پیکر اخلاص و محبت شمشیر اعلی حضرت قاطع رافضیت و نجدیت پیر طریقت پیر سید فیض الحسن کے صاحب زید شرفہ آپ سرکار تشریف فرمانے دیگر سادات کرام علماء کرام نعت خواں حضرات غلامان مصطفیٰ محبین صحابہ و آل رسول آج دا انتہائی با مقصد بابرکت پروگرام عرص اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ دے حوالے نال انعقاد پذیر ہے. اسی سارے احباب حاضر ہویا دعائے مالک سونا ساڈی حاضری اپنی بارگاہ قدسیہ دے اندر قبول و منظور فرماوے. جیڑے لوگ اس بزم نو سجا رہے نے بالخصوص بزم شمشیر اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ بالخصوص علامہ عطا الحسنین صاحب بالعموم ہارو بندہ جس سے بزم سجائن دا مشورہ دیتا ہے مالک سونا انہاں بیلیاں نو دارین دیاں ساتھ نصیب فرمائے. بزم دا نائے شمشیر اعلی حضرت رحمت اللہ تعالی علیہ. شمشیر سدے نے تلوار نو تے یعنی اعلی حضرت دی تلوار تو انہیں نام مٹھا جیا لگ دے اے شمشیر دا تے پتا انہاں نے بجنہ نے وجدیے اوڑی اوڑی بولو سبحان اللہ. بلکل تو انہوں سلام ہے سلوٹ ہے تو انہوں اسی داد دے اج داد دے لائق ہو کہ نے خطبہ آئے نے اپنے اپنے رنگ اپنے اپنے انداز گفتگو کر دے رہے نے وہ آ جا رہے نے تسی تشریف فرماؤ اس لحاظ نہ تو انہوں سلام ہے. لیکن وہ جڑا اپنا بانا ہے نا وہ داد جڑی سنی والی برقرار رکھو بھائی جڑا یہ نا ہے نا بزم دا کچھ دوست کہہ رہے ہیں بھائی ان کو نویں بزم بن گئی ہے. میں کہا اے اونا واسطے شمشیر ہے جنہاں نے اے وجدہ ہے نمک ہو من جہاج تے رکھیے نا لون ہاتھ تے رکھیے تو کچھ نہیں آندہ انہوں چکیے تے بڑا سوادی سوادی لگتا ہے نمکین ہوندہ ہے. لیکن جیڑا بندہ ہونا ہے پھٹڑ سمجھو جیڑا بندہ ہوندہ ہے نا پھٹڑ جیڑا زخمی ہوندہ ہے کو پھاٹ چھٹ ہویا ہوئے ان دے نیڑے بھی لون رکھ چڑیے نا تو ان مٹھا مٹھا محسوس ہو جاندہ ہے. تے اللہ حضرت دا تے اس دورے چ نائی کمال مولا علی سرکار دا نا لینا تے منافق دی پہچان ہو جانا اے دور دیاں گلاں نے پاک عمر دا نعرہ لانا تے پتہ لگ جانا بس لیے کہ نکلیے ساڈے تے بزرگاں دے نے ہن اللہ حضرت امام احمد رضا خان دا نا لویے نا جیڑا ساڑ جائے ان دے ورگا لچا کوئی نہیں جیڑا ٹھار جائے ان دے ورگا سچا کوئی نہیں. گل سمجھو دی تو تسی تو سچے بندے ہو تے مٹھی مٹھی سچی سچی آکھو سبحان اللہ. مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو تے
جیڑی میں آیت پڑھی ہوں دا ترجمہ میں بڑی طریقے کرساں جلدی رب وحدہ لا شریک مولا نے فرمایا لا تجدوا قوما یؤمنون باللہ والیوم الاخر یوادون من حاد اللہ ورسولہ. رب وحدہ لا شریک فرماؤندا ہے کہ اے میرے حبیب انج نہیں ہو سکدا. سادے لفظ ترجمہ ہے با او بندہ ایمان والا بھی ہووے مینوں وی مننے یوم آخرت نوں وی مننے تے سجڑیائی بیل پونا انہاں بندیاں نال رکھے جیڑے اللہ تے اللہ دے رسول دے دشمنے. انج نہیں ہو سکدا. یعنی رب دسنا چاہندا ہے ایمان والا بندہ رسول دے دشمناں دا بیلی نہیں ہو سکدا. یا اون تے ایمان کوئی نہیں ہونا یا اگلا بندہ رسول اللہ دا دشمن نہیں ہونا. یوادون من حاد اللہ ورسولہ ہو نہیں سکدا. بندہ ایمان والا بھی ہووے تے پکھ اوتے مارے جڑے رسول اللہ دے غدار نے. ایمان والا بندہ ہمیشہ اس ٹولے چ نظر آوے گا جڑے حضور دے بھی وفادار نے, حضور دی آل دے بھی وفادار نے. ولو کانوا آباءہم وابناءہم واخوانہم وعشیرتہم. اللہ ساریاں گلاں سمجھائیاں نے. پیو آ جائے, ماں آ جائے, بھرا آ جائے, جیڑی شے بھی آ جائے نا وہ ڈردے جکدے نہیں. ہن ایک ماں رکھ لویے, پیو رکھ لویے, پیر رکھ لویے, پارٹی رکھ لویے, بیل پونا رکھ لویے نا, انہاں دے سامنے جیڑی شے بھی آ جائے وہ ویندے نے با ایک سائڈ تے حضور دا دین ہے, ایک سائڈ تے پیو ہے. اگر پیو حضور دے دین دے خلاف آوے تو آندے نے پیو وڈ دو شالا دین نال غداری نہ ہو جاوے. کاتبا فی قلوبہم الایمان. ای او بندے نے جنہ دے دل تے اللہ تحریر لگ چھڑیا نا لوہے تے لکیر. اللہ انہاں دے دلاں چ ایمان رچا بسا چھڑیا ہے, تحریر کر چھڑیا ہے. وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْهُ. اللہ سونے اپنی خاص جناب چ انہاں دی مدد کیتی ہے. يُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا. رب فرماؤندا ہے وہ جنت چ جانا ہے, اس جنت چ جس جنت دے تھلے نہراں وگدیاں نے. میں جڑی گل لیاونا چاہنا رب فرماؤندا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ انہاں تو راضی ہے, اے اللہ تو راضی نے. اولئک حزب اللہ, اے اللہ دا لشکر ہے. اللہ دے لشکر چون واسطے پچھلیاں نشانیاں نے اے تفصیل نال تے مالک سونا مہربانی فرمائے علماء کرام بیان کرتے رہندے نے. میں جس موضوع لیاونا چاہنا اولئک حزب اللہ, اے جن دے وچ اے نشانیاں پائیاں جان او ہوندا ہے اللہ دا لشکر. تے اللہ دے لشکر چوں ایک سپاہی ہے امام احمد رضا خان بریلی دا تاجدار. ذرا ذوق نال آکھو سبحان اللہ. میرے نبی سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دے دین دا پہرے دار چوکیدار امام احمد رضا خان ہے. پٹھان بارل ہے غیرت والا. ذرا ذوق نال بول سبحان اللہ. امام احمد رضا خان ہے پٹھان ہے غیرت والا. ایکو گل کردا ہے یو ٹرن والا ساڈا خان نہیں, ساڈی خانہ نال کوئی دشمنی نہیں. ساڈا تے نظریہ پٹھان ہووے شالا شاہ سلیمان توسوی ورگا ہووے, پٹھان ہووے لیکن بابا امینی ورگا ہووے, پٹھان ہووے امام احمد رضا ورگا ہووے. امام احمد رضا خان تاجدار بریلی رحمت اللہ تعالی علیہ میرے نبی سرور دا سچا تے پکا غلام, اس دور دا مجدد میرے نبی سرور صلی اللہ تعالی علیہ وسلم دی حدیث پاک حضور نے ابو داؤد شریف کتاب کے اندر میرے نبی نے فرمایا ان اللہ یبعث, رب وحدہ لا شریک مولا ایک بندہ مبعوث کرتا ہے علی راسی کلی میات سنت, ہر 100 سال تو بعد یا ہر 100 سال دے پہلے یعنی ایک سرے تے ایک بندہ مبعوث کرتا ہے. او باوے آخر چ آوے باوے پہلے آوے, او دا کام کی ہوندا ہے, او دا کام نظرانے لینا نہیں ہوندا, او دا کام بندیاں نو گمراہ کرنا نہیں ہوندا, او دا کام آستانے وسینا نہیں ہوندا, او دا کام بندیاں نو عقیدے
تو دور کرنا نہیں ہوتا، اوندا کم بندیاں نو گمراہ کرنا نہیں ہوتا۔ میرا نبی فرماؤندا ہے میں یجدد لہا دینا، او جڑا بندہ آوندا ہے اس امت دے بندیاں دے دلاں دا زنگ لاڑ واسطے آوندا ہے۔ رب وحدہ لا شریک مولا ہر صدی دے بعد ایک مجدد گھلدا ہے۔ مجدد دا کام کی ہو گئے، خزاں آوے تے پتے زرد ہو جاندے نے، مڑ فضا بدل دیے، حالات بدل دے نے، بہار آ جاندی ہے۔ رب وحدہ لا شریک مولا بندیاں دے درمیان دناں تو بدلدا رہندا ہے۔ وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، دن بدلدے رہندے نے، کدی زوال آتا ہے کدی عروج آتا ہے۔ ایویں اس امت کے بارے بھی میرے نبی نے فرمایا حالات بدلتے رہن گے۔ 100 سالہ دے اندر عقیدیاں تے گھٹا چڑھ جاتا ہے، مٹی چڑھ جاتی ہے، زنگ لگ جاتی ہے، تخیلات بندیاں دے تبدیل ہو جاتے ہیں، عقیدہ بندیاں دا چینج ہو جاتا ہے، فکر بندیاں دی الگ ہو جاتی ہے، کیونکہ تبدیل کرن والے بھی نال نال ہی پھردے پے نے۔ انہیں بھی چولا ایو پایا ہو جائے، انہیں بھی روپ ایو دہاریا ہو جائے، انہیں بھی چادرہ ایو لیا ہوئیاں نے، انہیں بھی ٹوپیاں ایو لیا ہوئیاں نے، انہیں بھی قرآن ایو ہی پڑھنا ہے، انہیں بھی نبی دا فرمان ایو ہی پڑھنا ہے، لیکن سارے قرآن پڑھن والے برابر نہیں ہوتے، سارے حدیث پڑھن والے برابر نہیں ہوتے۔ اتنے مارکہ کربلا بندیاں نو ترس دے گیا وے، وہ ادلے قرآن والے ہور نے، ادلے قرآن والے ہور نے۔ ہر قرآن پڑھن والا برابر نہیں ہوتا، ہر حدیث پڑھن والا برابر نہیں ہوتا، سارے وچ رلے ملے ہوتے نے۔ تے ساڈا بھی نظام تانوں پتہ ہے خراب ہے، جدوں چنگیاں مرچاں والے چول لب جان اسے منجی تھلے ٹر جائی دے، لیکن ساڈے بزرگ فرماتے نے ہر منجی تھلوں روٹی کھان والے کتے نو سائیاں پٹا کدی نہیں پایا، پٹا اس کتے دے گل چ پاوندا ہے جڑا بھوکا مر جاندے۔ غیر دے در تو روٹی نہیں کھاندا، در در تو چوڑ کھان والا عاشق نہیں ہوگا، در در دی دیگ چھاکن والا سچا تے پکا عاشق نہیں ہوگا۔ پکا عاشق ہوگا جڑا مر جاوے حضور دے بوئے تو دور نہیں ہوگا۔ ذرا ذوق نال بول سبحان اللہ۔ اے کیڑا دیوانہ بھائی تو بھی تھکی جاندا ہے، او تو بھی کھوئی جاندا ہے، ایتھے آوے تے ساڈے نعرے، او تے جاوے تے انہاں دے نعرے، ایتھے منافقانہ جا کردار ہے تے حضور دی بارگاہ وچ دوغلی پالیسی نہیں چلدی۔ اوے میرا سونا اے وی خیال ضرور رکھیا جے، ہر گدی تے بان والا پیر نہیں ہوندا، ہر منبر تے بان والا مولوی نہیں ہوندا، پیرا وچ وی فرق ہوندا ہے۔ کچھ پیر ہور ہوندے نے، کچھ پیر ہور ہوندے نے۔ سن تے ساڈے وڈے سمجھا گئے نے، اساں لٹیریاں نو سلام کدی نہیں کیتا، عقیدے دے ڈاکواں نال سلام کدی نہیں لیا۔ اساں تے پیر منے صدیق اکبر نو منے جائے جیڑا اڈیاں تے سپاں دے ڈاڈ کھاندا رہیا وے، حضور دے دین نال غداری نہیں کیتی۔ پیر منے تے تاجدار عدالت نو منے، جان دے چھوڑیے دین نال غداری نہیں کیتی۔ پیر منے تے عثمان غنی سرکار نو منے، چوکا پانی 40 دن بند رہیا وے، دین نال غداری نہیں کیتی۔ پیر منے تے مولا علی نو منے، شہید ہو گئے نے، دین نال غداری نہیں کیتی۔ پیر منے تے امام حسن نو منے، زہر پی لئیے، دین نال غداری نہیں کیتی۔ پیر منے تے حسین پاک نو منے، نیزے تے قرآن پڑھ گیا وے، دین نال غداری نہیں کیتی۔ پیر منے تے امام ابو حنیفہ نو منے، جیل چ تر گیا وے، دین نال غداری نہیں کیتی۔ پیر منے تے امام شافعی نو منے، لوگاں کولے پتھر کھاندا رہیا وے، دین نال غداری نہیں کیتی۔ پیر منے تے امام مالک نو منے، کوڑے کھا لے نے، دین نال غداری نہیں کیتی۔ پیر منے تے امام احمد بن حنبل نو منے، جیل
تے زندگی لے لئیے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے امام بلخی نو بنے مدینے شہر روزہ رہیا وے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے امام ایوب نو بنے خلیفے دی قید لے لئیے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے خواجہ نظام الدین نو بنے راجے نال ٹکر نہیں رکھیے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے معین الدین نو بنے دشمناں نال ٹکر لے لئیے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے تاج تارے سیال پرانے سیال والے دی گل پیا کرنا انگریز نو جُتی دی لوگ تے رکھیا وے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے تاجدار بولنا پرانے بولنے والے دی گل پیا کرنا قادیانیاں دے چھکے چھڑا چھوڑے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے پیر جماعت علی شاہ نو بنے انگریز نو جُتی دی لوگ تے رکھیا وے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے احمد شہید مدراسی نو بنے 40 دے سر چاندنی چوک انڈیا وچ ٹنگیا رہیا وے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے سید سفید علی کافی نو بنے بابا جیل وچ پھانسی ال جاندے جاندے لاکھ چھڑا گیا وے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے بابے مفتی امین پشاور والے نو بنے گجرات جیل وچ جان دے چھوڑیے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے تاجدار بریلی نو بنے ہر شے قربان کر چھوڑیے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے شاہ احمد نورانی نو بنے ساری زندگی کرائے دے مکان چرواوے دین نال غداری نہیں کیتی پیر بنے تے بابے نیازی نو بنے جیل وچ ٹر گیا وے دین نال غداری نہیں کیتی میں برملا آکھاں گا ڈنگے دی چوٹ تے آکھاں گا بغیر ڈر خطرے تو آکھاں گا پیر بنیا ہے خادم حسین نو بنیا ہے جیل ٹر گیا ہے دین نال غداری نہیں کیتی ہر گدی تے بان والا پیر نہیں ہوندا ہر خطبہ دین والا خطیب نہیں ہوندا چیک کری دے امام مالک رحمت اللہ تعالی علیہ آپ کو ایک بندہ آیا آندا جناب قرآن سناواں فرمایا بھج جا تیرے قرآن دی کوئی لوڑ نہیں آندا حضور دا فرمان سناواں فرمایا مر جا تیرے حدیث سنیر دی کوئی لوڑ نہیں شگر درد کردے نے سونے جا قرآن سنا ہوا حدیث سنا ہوا اندے کو سن لینا سی امام مالک نے فرمایا قرآن بھی چنگا حدیث بھی چنگی پارل ایندا منہ نہیں چنگا ایندا مطلب یار دی گل کرن واسطے کلام بھی سچا ہونا چاہیے بندہ بھی چنگا ہونا چاہیے سچا ہو گج کے آنکھو سبحان اللہ امام احمد رضا خان تاجدار بریلی ورگا سچا سانو نظر نہیں آیا اندے نال دا سانو کامل نظر کوئی نہیں جایا میرا نبی فرماتا ہے وہ جڑا 100 سال بعد آندا ہے بندیاں دے عقیدے بھی سیدھے کردا ہے فکراں بھی سیدھیاں کردا ہے خیالات بھی سیدھے کردا ہے بندے جدے مرضی جاندے بہون آن والا مگروں پھڑ پھڑ کے آندا ہے اے اودے نہ جایا دے حضور آلے آیا دے فرعون بدل جائے تو مڑ تھلے میں بندے تاں بدل دینے مولوی پہنوں نہیں بدلدا پہنوں بادشاہ بدلدا ہے مڑ جیڑا وکاؤ ہوئے وہ بدل جاندا ہے جیڑا سچا ہوئے وہ نہیں بدلدا حالات بدلے نظام بدلے عقیدے بدلن لگ پے فرقے ہون لگ پے کوئی رب وحدہ لا شریک دے بارے گل کرے کوئی حضور سرکار دے بارے گل کرے میری گفتگو دی آخری گل کنا اے گل کیتی رب تعالی معاذ اللہ جھوٹ بول سکدا ہے تے اعلی حضرت پھر اوتھے ہی آئے
چپ کرن والی شخصیت ہے ہی نہ، سلو کرن والی تے شخصیت آئی نہ۔ اولے جے بندے بھی وہ تھوڑے ہی آئے جڑے مولوی نہ دے با کسی نو کچھ نہ آکھے آجے اصلہ رڑا تو تساں کڈے جڑے آندے نو انہاں وی آندے نے نہ آکھے جے جویں مرضی انگاں دران دب کیا کو سبحان اللہ۔ بندیاں خیالہ جھوٹ بول سکتا ہے تے میرا امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے فرمایا نا سجنا نا خان بھی ہوئے بندہ کوئی رب دے خلاف بول جائے اے نہیں ہو سکتا۔ میرے نبی سرور دا غلام دلائل نال گلاں ثابت کردا رہیا وے۔ پھر ایک گروہ نواں اٹھیا او حضور دے بارے ہردا سرائی کرن لگ پئے۔ کوئی آندا ہے حضور ہم جیسے ہیں، کوئی آندا ہے حضور غیب جانتے ہیں یا نہیں جانتے، کوئی گل کردا ہے، کوئی گل کردا ہے۔ میں قربان اپنے امام تو جاواں، امام احمد رضا خان ہکو گل سارے دا توڑ فرما چھڑیا۔ فرمایا تیرا اپنا عقیدہ، تیری اپنی فکر ہے، تیرا اپنا نظریہ ہے، سادہ نظریہ ہے خلق سے اولیاء سے رسول، خلق سے اولیاء سے رسول اور رسولوں سے زیادہ ہمارا نبی سب سے زیادہ۔ اس دور دے مجدد نے، مجدد بالیاں کتاباں لکھن نال مجدد نہیں بندہ ہوندا، بالے بندے کٹھے کرن نال مجدد نہیں ہوندا، یا جیڑا بندہ باہر بالے دیاڑے گات ہوئے وہ مجدد ہوندا ہے۔ کوئی نہیں سمجھ آکھو سبحان اللہ۔ آ جیڑا بندہ چنگی عوام کٹی کر لوے وہ مجدد نہیں ہوندا۔ مجدد دیاں نشانیاں نے کہ وہ بندیاں دے اعمال بھی سدھے کردا ہے، بندیاں دے عقیدے بھی سدھے کردا ہے۔ اصل تے مجدد بنیا امام احمد رضا خان تاجدار بریلی رحمت اللہ تعالی علیہ نو، تے اے اپنے اپنے من ہوندا ہے کوئی بندہ مان لے یا نہ مان لے، صرف تسی تے نہیں خیال کریا کرو کہ مصطفیٰ کریم صلی اللہ تعالی علیہ وسلم دا غلام ہر میدان وچ نظر آوے گا۔ اے نہیں بھائی ایک میدان وچ جیڑا مسئلہ جیڑی گل ہوے اے مرد مجاہد اوتھے تلوار لے کے کھڑا ہوے گا، با حضور دی عزت تے عرف آ جاوے، امام احمد رضا بھی ہوے۔ برل فرق صرف اتنا ہے، بس گل نو سمجھو کہ وہ بندے چنو جیڑے امام احمد رضا خان اے تے ان جیڑا نا ظاہراً جی گل ہے اس دور جڑا بندہ پہچاننا ہوئے نا نقلی یہ کیس لیے بس ان دے سامنے ذکر کرو امام احمد رضا خان تاجدار بریلی نے یہ لکھا ہے، جو آکھے یہ تو وہ بھی مولوی تھے ہم بھی مولوی ہیں، تو سمجھو بہندی ویرنگ شاٹ ہے، تے ویرنگ شاٹ ہوئے باویں جیٹا سونا بلب لا چھڑی ہو ساڑی چھڑ دیئے، ویرنگ صحیح ہوئی نا تے ساڑھے ورگا زیرو جا بلب بھی اتے لگا ہوئے تے چمک دا ضرور رہن ہے۔ ویرنگ انشاءاللہ سدھی ہوئے پتہ لگ جاندے ہوئے اے کو لمحہ جا اوکھا جا مسئلہ ہے، اینی گل کرنی ہے۔ امام احمد رضا خان نے تو یہ لکھا ہے فوراً ان دے چہرے دا چھڑے دا گا بھائی لچیاں چوئیں یا سچیاں چوئیں۔ اگلا پیغام 2 نومبر پنجابی چاندے نے چڑے دی 2 تاریخ اگلے مہینے دی 2 تاریخ نو لاہور دے اندر کل پاکستان لبیک یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کانفرنس منعقد ہو رہی ہے، جس دے اندر علماء بھی ہونے نے، سادات بھی ہونے نے، حضور دے دیوانے بھی ہونے نے، میں تے گنا ہی نہیں سکدا، لیکن نام میرا خیال ہے ان دے لینا چاہیے جن دے نال بڑا پیار ہوئے۔ اتنے خصوصی خطاب ہونا ہے زیقم اسلام ذل مہر علی للکار اعلیٰ حضرت شیخ الحدیث والقرآن علامہ خادم حسین رضوی صاحب زیدہ شرف اتنے آپ دا خطاب بھی ہونا ہے تے مٹھا مٹھا بابے دا دیدار بھی ہونا ہے۔ اتنے نہیں لازمی طریقے بندے جانا ہے، اتنے ہر اس بندے جانا چاہیے جن دا رسول اللہ نال پیار ہے۔ داتا صاحب بھی نال نے اتنے بھی حاضری دیاں گے تو جانا چاہیے، میرا خیال ہے سجنہ نے بھی لے جاؤ، بیلیاں نے بھی لے جاؤ، اگر دعوت بھی دیو تے اتنے جا کے ایک اپنی طاقت بھی شو کرنی ہے۔ باجی سنی جیوندے نے جنہ حضور دی عزت بھی جانا دینیاں نے، حضور دی ختم نبوت بھی جانا دینیاں نے۔
دعائے مالک سونا جو میرے کو اعلیٰ جملے نکلے نے وہ اللہ قبول فرما لے، جو لاغو اور غیر دینی جملے نکلے نے مالک سونا مینوں معافی عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ۔ ماشاءاللہ بڑے خوبصورت انداز نال قبلہ کاری صاحب خطاب فرما رہے سن۔ اگر تسی جاگن دا ثبوت دیتا تے قبلہ شاہ صاحب اپنا خطاب فرمان گے۔ شاہ صاحب نو دسو کیسی جاگ رہے ہیں؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت پیر سید فیض الحسن شاہ صاحب۔